پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ਅੱਜ ਪੂਰੇ ਮਕਬੂਜ਼ਾ ਜੰਮੂ ਕਸ਼ਮੀਰ ਵਿੱਚ ਸ਼ਹੀਦ ਬੁਰਹਾਨ ਵਾਨੀ ਔਰ ਉਸ ਦੇ ਨਾਲ ਸ਼ਹੀਦ ਹੋਣੇ ਵਾਲੇ شہداء کو خراج عقید پیش کیا جا رہا ہے۔ انہاں دی 8ویں برسی اس عقیدت اور احترام دے نال منائی جا رہی ہے کہ شہداء دے مشن کو ہر حال وچ منطقی انجام تک پہنچایا جا سی، چاہے بھارت کشمیریاں دے اوتے کتنا ہی ظلم کرے۔ ان شہیداں دی قربانیاں کشمیری کسی بھی صورت وچ بھلا نہیں سکتے۔ بھارت سن ایک بحران وانی کو تو شہید کر کے دا ہے، لیکن اس شہادت دی وجہ تھی مقبوضہ جموں کشمیر دا ہر ایک بچہ بحران وانی ثابت ہو رہا ہے۔ 8 جولائی 2016 کو کابل بھارتی فوج سن شہید بحران وانی اور انہاں دے نال 2 اور سنگیاں کو کرناگ دے علاقے وچ شہید کیتا سا۔ بحران وانی بھارت دے ناجائز قبضے دے خلاف کشمیریاں دی مزاحمت دی علامت ہے۔ بحران وانی کشمیریاں کو قبضے دے خلاف جدوجہد وچ ہمیشہ متحرک کردا رہے سی۔ بحران وانی جموں کشمیر دے پاکستان دے نال مکمل علاق تے پرجوش حامی سے اے کشمیریاں دے دل و دماغ وچ ہمیشہ زندہ رہے سی۔ بحران وانی سن کشمیریاں دی تحریک آزادی وچ نوئی جان پھونکی۔ بھارت بحران وانی کو جسمانی طور دے اتے کشمیریاں کو کھس تو سکتا ہے، لیکن آزادی دے جذبے کو کسی بھی صورت وچ ختم نہیں کر سکتا جد تک کشمیریاں کو بھارتی تسلط تے آزادی نہیں مل جاندی۔ بحران وانی اور دوئے شہداء انہاں دے ذہناں وچ ہمیشہ زندہ رہ سن۔ بحران وانی دی 8ویں برسی کشمیریاں سن شہداء دے مشن کو کامیابی تک جاری رکھنے دے عزم دا ایک مرتبہ پھر اعادہ کیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ بھارت تے آزادی تک بحران وانی دے راہ دے اتے چلدے رہ سن۔ کشمیری دی تحریک آزادی شہیداں دے خون دے نال رنگی ہوئی ہے اور اسی وجہ دے اس وقت تک زندی ہے۔ کشمیری اپنے شہداء دی قربانیاں کو کسی بھی صورت وچ کانڈ پیچھے نہیں سٹ سکتے۔ کشمیری بھارتی ظلم تے آزادی تک اپنی جانا دا نذرانہ پیش کرتے رہ سن۔ کشمیریاں دا مقصد بھارت تے آزادی اور بھارت تے مقدر وچ مقبوضہ جموں کشمیر دے اندر شکست لکھی ہوئی ہے۔